سيدنا ومولانا محمد صلی اللہ عبده ورسوله اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليك. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. موبائل تیرے کو ہے؟ اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. الم یجدک یتیما فآوی ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. وعلى آلك وصحابك يا حبيب الله. ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے. ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے. جو رب دو عالم کا محبوب یگانہ ہے. جو رب دو عالم کا محبوب یگانہ ہے. کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے. کل پل سے ہمیں جس نے خود
خود پارے لگانا ہے، زہرا کا وہ بابا حسنین کا نانا ہے، زہرا کا سلام اللہ علیہا، زہرا کا وہ بابا ہے، کل پل سے ہمیں جس نے خود پارے لگانا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا رب دو عالم کا محبوب یگانا ہے، میرے نہایت واجب الاحترام معزز محترم مکرم حاضرین و سامعین، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا اور بے حد و شمار درود و سلام نبی پاک صاحب الاولاق سید الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بذات اقدس تو بعد، اللہ تبارک و تعالی جل شانہ دی مقدس کتاب سورۃ الضحیٰ 3 پارہ آیات کریمہ برکت واسطے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ دعا ہے اللہ تعالی حق کہن دی، حق سنن دی، اللہ مینوں تانوں سب نو حق تے عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات گرامی، جیڑی آیات کریمہ تلاوت کیتیاں نے او دا ترجمہ بڑے سادے لفظاں دے اندر سن لو۔ الم یجدک یتیما فآویٰ، اللہ فرماندا ہے کیا اس نے تانوں یتیم نہ پایا اور پھر تانوں جگہ عطا فرمائی۔ وَوَجَدَكَ ضَالًّا فَہَدَىٰ، اللہ تعالی نے تانوں اپنی محبت اندر وارفتہ پایا۔ ایک کمال اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت مولانا شاہ حمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ دا، جنہ نے سارے مولویاں اکھڑ گئے لیکن محبت والوں دا معنی کرنا کچھ ہو رہی ہوں، انہوں نے ضالن دا معنی کیتا حبیب کیا اساں تینوں اپنی محبت وچ اے نہیں سرگردہ پایا، اپنی محبت اندر۔ میں دوجے دی گل ہی نہیں کرتا، وہ جملہ ہی نہیں آکھنا چاہتا، جنہوں نے یہ ترجمہ کچھ اور کیتا اللہ ہدایت عطا فرمائے۔ میں ایسا جملہ آکھنا بھی گوارا نہیں کرتا۔ اے میرے کو اعلی حضرت فاضل بریلوی دا ترجمے والا قرآن میرے کو موجود ہے، میں منگوایا ہی اس لیے مانا میں نہ دو لفظوں دا بغیر اگے قرآن رکھن تو بھی کر چھڑدا،
مگر جڑی گل کرنا چاہتا سا کمال کیتی آلہ حضرت نے فرمایا حبیب تانوں اساں اپنی محبت اندر وارفتہ پایا، یعنی اپنی محبت اندر اے ہر جگہ تے پایا، ہما وقت پایا تے محبوب اساں تانوں اپنی طرف ٹھہراؤ عطا فرمایا۔ اپنی طرف راہ دیتی، اپنے وال بلایا تے فرمایا بابا جادا کا عائلن فاغنا، پھر اساں تانوں حاجت مند پایا تے اساں تانوں غنی کر چھڑیا۔ اے سی سادہ جہا ترجمہ۔ گل چونکہ میں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی تسلسل نال کر رہا، حضور دی سیرت بیان کر رہا، میں ٹپ کے ادھر نہیں جانا، ادھر جنہ کو میرے کو ہوندا ہے اونی کو میں گل سواری کرنا، تاکہ سواری گل کیتیاں بندے نو سمجھ آؤندی ہے، اونوں پتہ لگدا ہے یہ گل کی ہے کی ہے۔ سیدھی گل کریے تے سیدھا راہ لبدا ہے، ٹپ ٹپ کے ادھر جائیے ادھر جائیے ککھ بھی نہیں رہتا۔ گل میں کریم آقا دی سیرت دی کرنا تے اللہ فرماندا ہے اساں پہلو فرمایا اساں تو یتیم پایا تے ٹکانا دیتا۔ دو گلاں کرنیاں نے میں، اے ٹکانا کیڑا دیتا سو اپنے محبوب نو؟ تے بابا دادا کہا اعلان فاغنا تے اساں تو حاجت مند پایا تے غنی کر چھڑے۔ میں سرکار دی ازدواجی زندگی بیان کر کے آیا پچھلے جمعے، سنیا نا تو 25 سال دی عمر ہے میرے کریم آقا دی، جدو میرا نبی ازدواج دے اندر منسلک ہویا، میرے نبی دی برات بھی بے مثال، جانا بھی کائنات والے واسطے نمونہ، نکاح بھی نمونہ، کوئی لمحہ کوئی پہلو ایسا میرے کریم آقا دا ہے ہی نہیں جیڑا کائنات لئی انسانیت لئی نمونہ نہ بنیا۔ نکاح ہویا، ازدواجی زندگی دا آغاز ہو گیا، واہ تے سنیا نا میں بڑی اصلاحی گلاں تواڈے نال کیتیاں تے پھر تانوں آکھ لگا اے دنیا چاری تے اپنا بھرا تے یہ وہ چھڈ کے تے خبردار خدا دی بارگاہ دے اندر تواڈے کول پوچھ ہوے گی، تواڈی اولاد دے بارے پوچھ ہوے گی، تواڈیاں تیاں دے بارے پوچھ ہوے گی، تواڈے تیاں دے حصے دے بارے پوچھ ہوے گی، تواڈے کولوں حساب لیا جائے گا، پوچھا جائے گا، تواڈے کولوں اپنی ذاتی مسئلے لئی کتے لئی انج نہ کر بھئی کسے دا حق کھا جائے تے قبر اندر تینوں بھگتنا پے جائے، تینوں کسے نال کی، تو جیدہ جیدہ ہے تے جو ہے کھڑک کے دے کے جا تاکہ تیری قبر دے اتے تیرا پار نہ رہ جائے۔ کیا تینوں فائدہ؟ اپنا نکاح کر لگو، شادی کر لگو، جو کر لگو، این میرے نبی نے ایک ایک گل جڑی نتار کے تیرے سامنے اے میں تواڈے اگے بیان کیتا حضور دی ازدواجی زندگی۔ میں پوچھنا اکو چند جملیاں نال کہ میرے کریم آقا دی عمر 25 سال تے 40 سال دی عمر دے اندر اعلان نبوت فرمایا، اور 15 سال اعلان نبوت تے پہلو ازدواجی حیثیت دے اندر مکے دے اندر جدو کہ سارا مکہ جاندا ہے کہ محمد تو زیادہ صلی اللہ علیہ وسلم پورے مکے دے اندر صادق تے امین تے دوجا ہے ہی کوئی نہیں۔ بات نو سمجھنا،
یہ مصدقہ گل ہے، مکے والےاں ویکھیا تے پھر مینوں قسم ہے رب ذوالجلال دی، پاویں کڈے پھنے خاں سن، میرے نبی تو ود کے اس دور دے اندر بھی کوئی ماں دا لال فیصلہ نہیں کر سکیا۔ جنوں بھی حاجت ہوئی ہے، جنوں بھی ضرورت پئی ہے، یہ جو بھی ہویا ہے، قسم ہے رب ذوالجلال دی، وہ جیڑا بھی مظلوم ہویا ہے آیا میرے نبی دی بارگاہ وچ۔ میں ایک تاریخ اندر واقعہ پڑھیا، وہ تمہیں ایک سنا دیں۔ ہوں 15 سال جڑا دور ہے انہوں کون بیان کرے، لیکن میرے کریم آقا دا ازواجی حیثیت نال اعلان نبوت تو پہلو یہ جڑی 15 سال دی زندگی آپ نے بغیر نبوت رسالت یہ اعلان کرن تو پہلو جڑی گزاری ہے وہ نبی رسول دا تے انہوں نے پتہ ہی نہیں سی، وہ تے میرے کریم آقا دے سامنے چک تد پیندے سن، اے دے جہا تے ہے ہی کوئی نہیں۔ اس گل تے غور کر، جدھروں میرا نبی لمگے وہ جدھر بھی گئے کرم ہی کرتے گئے۔ میرا نبی کریم ہے، میرا نبی یہ ماڑیاں دا خیال کرنے والا، یتیماں دے سر تے ہاتھ رکھنے والا، میرا کریم نبی یہ بیوہ دا خیال رکھنے والا۔ کوئی مکے دے اندر ایسا واقعہ ہو جائے کہ کسی نہ ظلم ہوے، کسی نہ زیادتی ہوے، میرا نبی اودے نال نہ کھلوتا ہوے، کہ جا کے جنہیں ظلم کیتا ہے اودے کولوں پوچھ نہ کیتی ہوے، اونوں پریا وچ نہ بلایا ہوے، تے مظلوم نو اودا حق نہ لے کے دتا ہوے۔ یہ 4 دن مکے والے محمد صلی اللہ علیہ وسلم اے دے ہوندیاں مکے وچ کوئی کسے تے ظلم کر سکدا ہی نہیں۔ یہ گل معروف ہو گئی مکے دے بھاویں کڈے طاقتور نے، پر یہ گل ہے انہوں نے آکھیا بھئی جدوں نے گفتگو کرنی ہے نا پریا وچ کھلو کے تے کسے کول او دی گل دا جواب ہی کوئی نہیں ہونا، تے جدو جھوٹیا پے کے جو یہ لتر کھانے نے تے بہتر ہے پہلو ہی من جاؤ، یہ پہلو ہی نہ کہ توبہ کر لو، او کم نہ کرو۔ ڈردے سن اس بات پہ اتو کہ اگر یہ فیصلہ محمد صلی اللہ علیہ وسلم او دی بارگاہ دے اندر گیا تے اونے اے نہیں ویکھنا میرا برادر کون ہے تے دوجا کون ہے، او تے آیا ہی کائنات دے اوتے انصاف قائم کرنا۔ دسنا یہ چاہنا میرے نبی نے اعلان رسالت تو بعد ہی انصاف دی گل نہیں کیتی، میرے نبی نے دنیا تے آن تو لگ کے میرے نبی نے ماہ تو لگ کے لاہ تک عدل و انصاف کیتا تے سکھایا ہے، جیڑا اسی پلے بیٹھے ہاں اسی سرکار دی امت من دے آجنے صادق بھی ہے، امین بھی ہے، ایڈا چنگا ایڈا سونا۔ میں پوچھنا او میرے نبی دی جوانی دی زندگی تے مکے دے اندر جڑے آندے نے اے دے تو عادل اے دے تو چنگا کوئی نہیں۔ مکہ مکرمہ دے اندر ہر سال لوکی اپنا مال لے کے آن، تجارت لے کے آن تے آ کے فروخت کر۔ یہ لکھیا تاریخاں والیاں لکھے ایک تاجر دوسرے ملک دا تاجر یہ مال ویچیا مکے دے اندر تے خرید لیا ابو جال نے، تے ابو جال آتن بڑا برا سی تے آتن لوکاں دا مال غصب کرنے والا۔ یہ پیڑا بندہ پیڑا ہی ہوں ہے پویں زمانہ کوئی ہووے، جی دی جبلت وچ ہی پیڑ ہووے، پاویں او سر تے پگ کڈی اونچی بن لے کہ ابو جال دے سر تے پگ کوئی نہیں سی، یا ابو جال دی داڑھی کوئی نہیں سی، یا کچھ ادھرا نہیں سی۔ پتہ لگا لباس نہیں کم کردا، کم اندر دی شرافت کردی۔ جڑا اندر دا برا ہوئے وہ ایتھے بھی برا ہے اوتھے بھی برا ہے، وہ آندے جڑے ایتھے بھکھے وہ لاہور بھی بھکھے، وہ جنہیں ایتھے کھ نہیں کرنا انہیں لاہور بھی کچھ نہیں کرنا، جنہیں ایتھے کچھ نہیں کرنا انہوں پاویں دنیا دے کسے بھی امیر ملک وچ گل چلو اوتھے بھی جا کے چول ہی مار تے جڑے کرن والے انہوں ایتھے بھی کوئی گھاٹا نہیں۔ بندہ جے جہا بھی ہوئے ہے سی جبلت دا پیڑا سی، مال لیا تاجر کولوں، تاجر پیچھے پیچھے، ابو جال اگے اگے پیسے دے آندا دینا،
مال لیا آدھا دینا، وہ دینا دینا سویرے دینا شامی بندہ آؤں دینا، یہ دیہڑی لنگ گئی، تیسرے دن 3 دن 2 دن کٹ لے آدھے کا دے آدھا کا دے پیڑا سی نا۔ یہ گل تمہیں میں دساں، جیڑا بندہ ہے کہ ہنے دینا جھٹک نو دینا شام نو سویرے، یہ مطلب ہے کہ وہ نیت نہیں۔ بندہ پیسے ادارے لین والا جیڑا منگدا نا مظلوم وہ نہیں، جیڑا تیرے کو پیسے ادارے لین آیا نا مظلوم وہ نہیں، جیڑا لین آیا مظلوم وہ جنہیں دتے نے تینوں، مظلوم وہ جنہیں تینوں دتے نے۔ تو تے آیا 2 لفظ آ کے انہوں نے تیری شرم یا کیتی ہے تے تینوں نے آ کے یار انہوں بوئے تے میں دے چھڑا تے تو بوجھی چ پاندی آ کے میں کہڑا کمائے نے تے او تیرے کو جنی واری جائے گا ہنے دینا شام نو دینا جھڑک نو دینا، یہ تیریاں عادتاں ٹھیک نہیں۔ میرے کریم نبی نے فرمایا میری امت میں بہترین انسان وہ ہے جیڑا ادار لوے تے سونے طریقے نال انہوں واپس کرے۔ ضرورت نال قرض لوے تے نیک نیتی نال لوے تے نیک نیتی نال واپس کرے۔ توجہ ہے میرے والے گل لگا کرن مطلب تے تو چوکھا ہی نہ گلا جی گل آ گئی ہے، لوکی آندے نے جی اے تساں جو انج کر کے آکھیا جی تے میں کیوں دیاں؟ میں کیا وہ لوگ ہور سن تو ہو رہے۔ اللہ فرماندا ہے جدو بندہ چوکھا حاجت مند ہوے نیت ٹھیک اسو اوکھا ویلا آ جا سو تے اونوں بن جائے تے قرض من الذی یقرض اللہ، یہ قرض حسنا، قرض حسنا للہ تے نیت نیک ہوے، دین دی نیت ہوے، چنگا ہوے، مجبوری بن گئی سو قرضہ لیا سو، اللہ آندا جب تک وہ قرضہ واپس نہیں نہ کر لیندا میں اس بندے دے نال رہنا۔ تو اندر دا بد نیت ہو جائے تے اللہ فرمایا میں تے تیرے نال اس لیے ساں کہ تیرے واسطے آسانیاں پیدا ہو جان، ایمان نہ آزما کے ویکھ لیا جے تو کبھی میرے نبی دے اس فرمان تے عمل کرنا سیکھ۔ اگر میں کسے کو لیا ادارا لیا تے جویں شرافت دے نال اونے تیرے حوالے کیتے نے، انسان دے بچہ تے تو بننا، پھر جویں اندر وڑ کے اونے تینوں دتے نے تو بھی اندر وڑ کے دے کے آ۔ اس بیچارے دا کیڑا قصور ہے جڑا شام یار دے چھڑ او یار دے چھڑ انجے نہیں ہوندا او یار مہربانی او مینوں آ لوڑ او یار میں بڑا اوکھا، تو اینیاں منتاں نہیں کیتیاں جنیاں تیرے کول انہیں واپس لین واسطے ہن اگلا سیانے تسی آپ بڑے سیانے، میں تو انہوں کی مت دینی، میں تو انہوں کی مت دینی۔ مینوں تو کوئی بندہ پوچھے نا کدی مینوں کوئی آکھے، مینوں آکھے جی روپیہ 5000 آ جائے تو میں آنا یار 1000-1500 بوجھی چھ یہ کام چلتا ہی تے لے نہیں، میں آنا انہیں مینوں 5000 لے کے بھی نہیں دینا تے 1500 لے کے بھی نہیں دینا، انہیں مینوں انہیں لے کے بھی نہیں دینا تے میں 3500 بچانا 15 روڑ میں اس لیے دے کے ہی میں کدی نہیں میں دے کے میں نے حالا اللہ دے حوالے، میں ادو ہی آنا حالا تینوں اللہ دے حوالے، میں تم کرنا جو ہے کوئی اپنا لین دین میرے نبی دی سنت کے مطابق۔ گل سمجھ آئی؟ گل کرن دا مقصد ہے اصلاح دی ضرورت ہے۔ واہ واہ واہ، یہ جانتے سن کہ محمد صلی اللہ علیہ وسلم دے ہوندیاں کوئی مکے دے اندر ظلم نہیں کر سکتا۔ بندہ روے مال بھی گیا، بندہ بھی تگڑا ہے، بھی بڑا عجیب گل بھی نہیں سنتا، مٹے تو پوری لیتی نہیں سو، یہ گسا یہ اج کر کے بولتا جی میں تے مسافر ہاں، میں بڑی دوروں آیا، میرا مال بھی گیا، وہ کدی آؤدے بوئے تے کدی آؤدے بوئے تے کدی آؤ سردار دی پریا دے اندر کدی آؤ سردار دے ڈیرے تے، یہ سارے ہی توبہ کر کے آکھن او دے منہ کیڑا لگے کیوں وہ دے منہ تسی نہیں، تو کوئی آ کے کوئی بندہ برا ہوئے پیڑا ہوئے
تے ڈیرے دار ہوئے تے بولن دا چج نہ ہوئے تے انہوں جا کے آندا بھی ایڈا کتا بندہ ایڈا پیڑا بندہ جنہوں بندے نو چلن دی چج نہیں ڈیرا ضرور لمبا چوڑا بنا لیا سو منجیاں ضرور ڈال لیا سو حکا پا لیا سو رکھ لیا سو کپڑے بھی چٹے پا کے آ جاندا ہے اے بندے بھی ہوندے نے پر بندے اے دی اس وجہ نال نہیں اے دی عزت کردے کہ بندہ بڑا چنگا ہے اے دی برائی تو ڈردے ہیں اے دے شر تو بچدے ہیں اینو آ کے جی جی کردے نے اے دے شر تو ہوندے نے اے دی وجہ نال نہیں ہوندے میں کیا میرے کریم نبی نے فرمایا سب سے بدترین انسان وہ ہے جی دے شر تو ڈر کے دوجا بندہ عزت کرے کی آکھیا میں تانوں سب تو برا بندہ کیڑا ہے جی دے شر تو ڈر کے دوجا بہترین انسان ہوئے جدے اخلاق تو میسر ہو کے او دے اخلاق تو متاثر ہو کے کہ انہوں جا کے سلام کرے بندہ بڑا چنگا ہے بڑا کھڑا کے با کردار ہے بڑا آلہ ہے بڑا سخی ہے یہ دے کار آیا کدی پیاسا کوئی نہیں گیا بھوکا نہیں گیا ڈیرے دار ہے یہ بڑا ڈیرے دار ہے کسے نو آیا یہ نہیں پوچھنا کتھوں آیا کون ہے پہلو روٹی پانی پوچھنا ہے تے پھر بسترا پوچھنا ہے تے اے بڑا بندہ چنگا ہے چنگی گل تے وے تیری سخاوت تو پہچانیا جائے ہے کہ انہاں کہ توبہ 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 ایڈا برا بندہ جدے متھیوں کوری ابو جال ایویں تے نہیں آکھیا نا جالاں دا پیو اودوں بھی یہی سی توبہ توبہ او دے متھے کیڑا لگے اونوں کیڑا آکھے بندہ روندا رہیا مکے دے اندر میں کدے بوئے تے جاواں میں کدے بوئے تے جاواں او روندا رہیا ایک کھلو کے کپ نکلی دی اگے اے دعائی پیا پاوے باہر نکلیا تے باہر اربا دا ایک دستور سی باہر نکلیا جنگل دے اندر تو نے آ کے دعائی دتی آ جاؤ لوکو میں پردیسی تے میں لٹ کتا مکے دے اندر ہی آ کے عرب دے اندر ہی آ کے گل کن پہ گئی آمینہ دے لال دے باہر جو نے اچھی ٹار ماری واہ واہ ان دے ٹار ماری ہے نا تے میرے نبی دے کان وچ پئی سنیا میرا تے اج بھی عقیدہ میں اج بھی آنا اج بھی میرے نبی نو ذرا تو کدی تنہائی دے اندر درود پڑھ محبت دے نال تے میرے نبی دے فریاد کر مینوں قسم ہے رب ذوالجلال دی میرا نبی تیرا درود بھی سن لے تیری فریاد بھی سن لے عقیدہ نہ کسی سائل کو صدا دینے کی زحمت کیوں ہو اونچی آواز نہ کو سبحان اللہ کسی سائل کو صدا دینے کی زحمت کیوں ہو اپنا دروازہ کو ہر وقت کھلا رکھتے ہیں میرا نبی آن ویلے آواز ایک کان میں جانتا ہے لوگوں میں لٹیا گیا میں مکے شہر میں جایا میں پردیسی میں غریب تے میرا مال بھی لٹ کرتا وہ دعائیاں پہ دے میرے قریب نبی گئے چاہ کے مونڈے تے ہاتھ رکھیا پر میں پردیسیاں روندا کیوں ہے اندر آن والے تیرے جا سونا بھی کوئی نہیں تیرے جا اخلاق والا بھی کوئی نہیں تے جناب تے محبت دے نال تے پیار دے نال تو میرے مونڈے تے ہاتھ رکھیا اے لگدا سارے زخم ہنجی مٹ گئے نے پیچھا پلٹیا تے حضور دے چہرے وال ویکھیا تے حضور نے ہاتھ رکھیا انج نوں ٹھنڈک محسوس ہوئی جویں میرا کچھ گواچا ہی حضور دے چہرے وال ویکھ کے او جنے پھر ویکھیا او ویندا ہی رہیا یہ تے گل پکی ہے نا جنے پھر ویکھیا او سواد گل کریے سواد دی یہ نا بچ ٹکی ٹافی دے دی ہے تمہیں ذرا لان لئی میں حضور دے حسن دی تعریف کرنے نا انہیں ویکھیا میرے نبی والے ویکھیا تے مولی غلام رسول صاحب حضرت تو اے دی گل کرنا پیا تو تے اے دی گل پیا کرنا اے جنوں اے پتہ نہیں کون ہے اے مولی غلام رسول اکیلا میاں شیخ والے او آدھے زلیخا
زلیخا اس نو جے ویکھ لیندی زلیخا اس نو جے ویکھ لیندی انہاں پیچھے یوسف شامی پیندی جن نے میرے نبی نو ویکھیا او ویندا ہی رہ گیا انہیں آکھیا تیرے ہاتھ رکھن دے نال تے تیرے درد بھری آواز دے نال مینوں بڑا سکون پہنچے اے آن والیا تو کون ہے تیرا نام کی ہے میرے کریم نبی نے فرمایا میں مکے دا ہی رہن والا تے بنو ہاشم قبیلے دا نام میرا محمد ہے تینوں کری تک کیوں رونا پیا انہیں آکھیا تیرا نام بھی سونا تیرا قبیلہ بھی سونا تیرا قد بھی سونا تیرا چہرہ بھی سونا اے لگدا ہے اے تو آیا ہی اس لیے میرے ورگے مظلوماں دی مدد کرے اچھا میں تے او ایڈی لمبی داستان نہیں تانوں نال سنا سکدا وقت ہوندا مینوں یہ گل دا جڑا ایڈا بندہ جو اوکھا ہوے ایڈا بندہ اوکھا ہوے پیسے او دے مرے ہو سننے والا ہوے کوئی نہ کوئی بھی اوتھے تے کوئی بندہ آ کے ہمدردی نال پوچھے تے نالے مسکرائے تے نالے انہوں سکون آ جائے تے نالے انہوں محسوس ہوئے تے میں تینوں یہ پوچھنا ایمان نہ دس وہ اپنی گل کرن تو پہلو انہاں تعریفاں تے او دی تعریفاں نہیں کردا نا ہوں میں نہیں آخ سکتا انہیں حضور سرکار وہ گلاں سنتے رہے تے مسکراندے رہے میرے نبی فرمایا گل کر کے آندا جی تواڈے شہر دا بندہ تے ہے بڑا کوڑا اے پوری تے متھیوں لیندی نہیں سو اے جو غصے نال اکھاں گڑ گڑ ویکھدا اج 2-3 دن ہو گئے مال لے گیا میرے کولوں پیسے لین جانا تے اگوں گل ہی نہیں کردا تراندا اگوں مار جاندا آندا کون کیڑے ویلے آندا دتا کی جا بھج اور روز میں جانا یا اے ہون والیا مینوں جھڑکا مار دے تے میرا تے تے بالی وارث کوئی نہیں کون ہے جدے بوئے تے جاواں مینوں قسم ہے رب ذوالجلال دی تقدیر نے مسکرا کے آکھیا اوے روندا کیوں ہے اے غریباں دا مل جا تے بابا تیرے سامنے کھلوتا ہے حضور دیاں سندے رہے سرکار نے فرمایا وہ دا نام عمر ابن اشام تے نہیں جیڑی تو دس دیں پہ وہ چالاں نا ابو جال دا عمر ابن اشام سی عمر ابن حشام سرکار نے وہ جو نے دسیا نا انہیں کہا ہاں جی انجے ہی آندے نے مکے وچوں میرے نبی فرمایا پھر آ جا میرے پیچھے بھائے آ جا پھر میرے پیچھے آ پھر وہ گل کرنے انہیں آخیا جی بندہ لے لو کوئی نال پریا لے لو کوئی مکیوں منڈے لے لو کوئی جڑی تنظیم بنائی جی حلف الفضول دی کوئی او دے بندے ہی میں سنے ہیں تنظیم بھی اتنے بنی ہے حلف الفضول دی تنظیم یہ تسا بنائی وہ تو کوئی 4 بندے لے لو پر میں آ جا جی میرے تو ودیا تے پھر اوتھے جاؤں گے آ جا چلنے آ جا چلنے حضور مسکراندے رہے میں تینوں کہڑے لفظاں نہ دساں جدو میرے کریم آقا گئے نہ ہایا اے او نبی او رب دا محبوب مکے والے اجے نہیں جانتے کون ہے مکے والے اجے نو محمد بن عبداللہ ہی سمجھتے ہیں مگر جانن والے جان گئے سن یا ختیجہ جانے یا حضرت ابو طالب نے جانے گل کردیا ایک گل چھیڑی دی انہوں پلے لانے گوٹا کڑی وال ویکھی تے کڑی آندی تھلے اتریا وہ گل وچ ہی رہ جائے میرے نبی ٹرے جدو ٹر دے تے کر دی زمین سجدے او میرا نبی ٹرے
تے زمین تے شجر و حجر بھی سجدے کرنا. میرا نبی ٹریا ابو جہل دے اے عمر ابن شام دے گھر والا تے پیچھے پیچھے او نالے رابی بھی ہے او دوسرے شہر دا اے پیچھے پیچھے او بھی ہے. میرے کریم نبی نے جا کے جدو ابو جہل دا دروازہ کھڑکایا تے ابو جہل نے ورول وچوں ویکھیا او سائل بھی نال ہی ہے جنوں روز نہیں دیندا. دوڑیا دوڑیا آیا میرے نبی دا روب ویکھ میرے نبی دا دبدبا ویکھ میرے نبی نو ویندیا سا او جی تسی بھی آئے ہو نال ہی ہوا نکل گئی میرے نبی نو ویندے. تاریخ آندی انہیں دوجی گل ہی نہیں کی. انہوں نے تینوں کیڑی ضرورت سی انہاں کول جان دی. میں آخا اور میں تیرے اگے کی آخا کچے جان لیے تیرے کو 3 دن ہو گئے پھیرے مار دیا. تو انہیں آخیا مینوں سمجھ نہیں آئی میرے نال گل نہیں سی کردا اینوں ہویا کہ یہ جڑا اس جوان دے اوندیاں یہ انج ہوا نکل گئی سو وہ بھی سوچی پی گیا میں پتہ ہی کر کے جاؤں گا یہ جوان ہے کون ہے. میں آخیا نا تانوں میرے نبی نو جن نے دلوں اندروں ویکھیا نا وہ ویکھ کے گیا نہیں. کچھ سمجھ نہ آوے لوکانوں کچھ سمجھ نہ آوے لوکانوں او کا دینا علی شہید کرے کوئی ہاتھیوں دے تلوار بھی نہیں تے کوئی خالی جاندہ بار بھی نہیں. میرے نبی نے انہیں اندروں مال آندا پیسے آندے معذرت کی تھی انہوں زیادہ بھی آن جان کا خرچہ جڑا دیتا فرمایا وہ بھی یہ دے. میں صدقے جاواں مکے دے اندر دعائی ہے مکہ سارا جان دے محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وسلم اے دے ہوندیاں کسے نو جرات ہی نہیں مکے دے اندر کسے مارے نو اے کوئی تنگ کر سکے. یہ معاف کرنا میں گل کسی مقصد نہیں کرنا پیا بے مقصدی نہیں کرنا. مقصد دادا سنوں گا پوری گل سنتے رہیے تو دھیان کریے. دسنا یہ چاہنا اج ہی نتیجہ خود گل کر جا مینوں یہ گل دسو سرکار نے اعلان رسالت نہیں کیتا تے مکے دے اندر چترا کر دے رہے کسی ماں دے لال دی ضرورت نہیں کسی ماڑے نو تنگ کر سکتے. تاریخاں پڑھ لو تاریخاں پڑھ لو کسی دی ضرورت نہیں کسی ماڑے تے ہاتھ چکے وہ مال کھائے. میں کیا پھر یہ بھی تے ذرا تلاش کرنا یہ کی وجہ ہے اعلان رسالت ہوندیاں ساری تلواراں بھی میان وچ تے بلال ورگیاں نو مارا بھی پیندیاں نے پیاں تے خبیب ورگے کستے بھی نے پے تے عمار ابن یاسر آل یاسر کسدا پیا تے میرا نبی اینا ہی آندا صبر کرو پتہ لگدا پیا گل کجو گل لے وے کہ میرے نبی نے تلوار نال نہیں زور نال نہیں میرے نبی نے اپنے اخلاق اور اپنی سیرت سے کائنات والوں کو یہ جیتا ہے. اسلام تلوار سے نہیں پھیلا میرے نبی کے حسن اخلاق سے. اج کسی دی ضرورت نہیں سرکار دے ہوندے ہیں ہائے اللہ اللہ حبیب آئی دے گل جدو اچھا تینوں یتیم پایا توجہ ہے آخری جملے دے میرے جدو تینوں یتیم پایا رب نے یتیم پایا تینوں ٹکانا دتا کیتا اللہ واسطے کر کے گل نو سمجھ تینوں یتیم پایا تو کی کیتا تینوں ہن میں پوچھنا چاہنا ٹکانا دتا کیڑا سو وہ ٹکانا دتا کیڑا سو مختصر تاریخ پڑھ لیں جناب حضرت عبد المطلب لگے نا دنیا تو جان تو نہ سارے پتراں نو سدیا
تو انہیں آخیا میں تھوڑے سارے دے امتحان لینا تے میں ایک امانت سپرد کرنی ہے تے میں ویکھنا میں کدے سپرد کراں تے ساریاں دا ہے تے صحیح سی نا خیال کہ عبداللہ دا لال ساڈے حصے وچ آ جائے تے میں قربان جاں میرے رب نے بھی تے جناب عبد المطلب نے اللہ آندا اساں چنے اسی تے او چنی گل عبد المطلب دے ٹھڈ وچ پائی اے لال کسے اور دے بوئے تے نہیں جانا اے لال ابو طالب دے بوئے توجہ ہے پوری توجہ دیانتداری نہ رب نے اپنے نبی نو فرمایا اساں تینو یتیم پایا تے تینو ٹکانا دتا کیڑا سو ٹکانا دتا سو جناب ابو طالب دا گھر جناب ابو طالب دا گھر جن سرکار نو او بچپن تو لگ کے اعلان رسالت تے آخری ساتھ تک جڑا چھتر چھا بن کے کھلوتا کسے پوچھیا جناب ابو طالب دے کول تسی کلمے دا اعلان کیوں نہیں کردے آپ نے بڑا چلیا تو جاندا ہی نہیں اے تے اندر راز کی ہے جویں حمزہ نے کلمہ پڑھ کے اپنی تلوار میان وچ کر لئی او دا حق ختم ہو گیا او قانون دے مطابق مک گیا میں اپنا حق ختم نہیں کرنا چاہتا میں تاج میں مرگ تاج میں حیات محمد عربی دوتے ایک چھایا پڑھ کے رہنا رہ گئی کلمے دی گل او تے میں اوتن نہیں پڑھ لیا جتن میں کعبے نال دی کڈ لا وہ جو کوئی گھر والے ویکھیا باہر تے نہیں کسے ویکھیا چلو ایک گل ہو گئی ٹکانا دتا تے مال جناب ختیجہ دا سرکار دی ازدواجی زندگی دا آغاز ہویا تے جناب ختیجہ نے اے نہیں آکھیا جویں اسی کرنے آ کڑی نو بیاہ کے لے آئیے یا تہاڈی ساڈیاں جڑیاں جاندیاں نے آ جان تے او دے شہر ہونے اے میری ہے اے میرے پیکیاں دی ہے اینو نہ ہاتھ لائی اے پیکیاں دی ہے اے میری ہے او میری تیری گھر ہی اوندیاں شروع ہو جاندی ہے میں قربان جاں کائنات دے اوتے ایسی بھی بہو تے ایسی بھی دلہن بن کے آئی ہے جنہیں اوندیاں اے گل آکھیا اے گل آکھی کہ میرا نہیں اے رب دے محبوبہ سارا ہے ہی تو پھر میرے کریم آقا نے جناب ختیجہ دے مال نو انج نہیں میرے نبی نے جناب ختیجہ دے مال نو مسکینہ تے یتیمہ دے صرف کی او مکے اللہ کر دے ہو دا تاریخاں پڑھو او سارے مکے دے اے لوگ جڑے سن انہاں نو جڑے ماڑے دبڑے لوگ اوے انہاں سارے ٹکر تے میرے نبی دے گھروں جاندے کھاندا مدینے بھی میں مدینہ منورہ بھی میرے نبی دے گھروں ہی گیا ہے جیڑا حوصلہ ایک جملہ آکھ دیاں مینوں نہیں پتا آکھنا میرا حق ہے جے توں تے میں کلمہ پڑھ دے پھرنے نے آج یہ جناب ابو طالب دا ہی صدقہ ہی ڈٹ کا آکھ سبحان اللہ اور ڈرو نہ ملا کولو موڑیاں کول نہ ڈریا کرو سارا جناب گل ایک اور سن لو جنی بکواس آدھا کر دے پھر دن نا یہ سارا پراپے گنڈا یہ بنو میہ دے جڑے یہ سننا گماشتے یہ سارا پراپے گنڈا انہاں دے حضرت ابو طالب دے خلاف یہ انہاں دا پراپے گنڈا ہے یہ چونکہ خاندان نہ جان بنو میہ دے بنو ہاشم یہ خان تو تیرا برادری تو کٹ کرنا وہ تو کہ تیرا جو شریک ہوے تو کٹ کرنا اودے نال کہ شریکہ بڑے ہے کہ ابو طالب دی عزت نہ رہے ورنہ سب سے پہلا جلسہ توحید کا میرے نبی نے جو مکے والوں کو بلا کے کیتا کسی کو پوچھی ہویا کتے پہلا توحید کا جلسہ کتے ہویا سی جناب ابو طالب دے گھر بلان والا کون سی علی روٹیاں پکان والا کون سی علی شورا پیان والا کون سی علی بس سمجھدارو سمجھ گئے ہو تے آخری گل کر دیا تزئین نہیں میں شعر سنا ایڈی بھڑی سبحان اللہ نے ایڈا قیمتی شعر تواڈے تے مفتی سٹ چھڑ تزئین رسالت میں بس دو ہی تو عنصر ہے
تزئین بس میری تقریر دا سارا خلاصہ میری تقریر دی ساری تشریح انہاں دو جملے اندر ہے تزئین رسالت میں او بس دو ہی تو عنصر ہے ایک مال ختیجہ کا ایک خون ابی طالب تیری سبحان اللہ دا منو سواد نہیں آ ایک مال لگن دیو جتھے لگ دیاں نے میرا ایمان ہے اسے گل نال میں بخشیا جانا ہے مینوں اپنی بخشش دا یقین ہے یہ جدوں گل ہوے گی آکھن گے سائیں او بندہ آ گیا جیڑا میرے چاچے دے قصیدے پڑھدا او جدنا نبی راضی ہو میں نہیں آندا علماء نے منع کیتا ہی جی جناب ابو طالب نو چنگا نہیں آکھ سکدا تے مندا نہ آکھی متے رب دا نبی ناراض ہو جائے تے نبی ناراض ہو گیا تکلیف اپنی تے ایمان جاندا رہے گا جے نہیں چنگا آ سکدا زبان خاموش رہو پتہ لگا مندا آکھن تو منع کیتا چنگا آکھن تو نہیں بولو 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 کی آکھیا مندی گل آکھن تو روکیا چنگی آکھن تو روکیا ڈٹ کے کو چنگی تو روکیا نہیں روکیا تیتا دیا نے ایک مال ختیجہ کا ایک خون انج نہیں ڈٹ کے میرا آکھنا ہے تسا تزئین رسالت میں بس دو ہی تو عنصر ہیں ایک مال ختیجہ کا ایک خون ابی طالب ایک مال ختیجہ کا اسلام دی اشاعت نہیں مال ختیجہ دا لگا تے کوشش ابو طالب نہیں ہے اسے ماں دے لال دی ضرورت نہیں ہوئی ہے جناب ابو طالب دے ہوندے ہیں میرے نبی دا وال دی ضرورت دساں گا میں تینوں کیونکہ میں گل سواری شروع کیتی ہے سواری شروع کیتے تے بھائی جی پھر گل کرنی تے کیوں بھائی ٹھیک ہے ٹپیاں نال تے گل تے میں کردا ہی چونکہ ٹپیاں نال ایمان نو نہیں تے تہاڈا کی خیال ہے میں کوئی تانوں آدھا گھنٹہ منا گھنٹہ یا گھنٹہ تانوں ٹرکانا ہوے ٹپے مارنے ہوندے مینوں ٹپے نہیں ہوندے میرا ہن ایس میرے دل کردا ہے کہ میں تینوں سیدھی سیرت نبی دی صورت تے تیری اصلاح کر دیا تے گل سچی کر دیا کدی کسے دے گمراہ ہوندیاں کسے دے آکھن تے گمراہ نہ ہوویں گل او دے تے راضی رہی جتے میرا نبی راضی اللہ آندا حبیبا میں تینوں کہ پایا سی نا یتیم تے ٹکانا بھی تینوں آلہ دیتا ہے ٹکانا کنے دیتا ہے تے کافر دے کر دے چھڑیا وہاں ٹکانا دیتا تینوں تے ایسا دیتا کوئی ماں دا لال تیرے وال ویکھ نہیں سکیا ویکھیا کسے نے جناب ابو طالب کو کسے پوچھا تو کلمہ کیوں نہیں پڑھ لیندا انہاں کہ تینوں کی پتا میرے کلمہ پڑھنا ہونا کی ہے انہیں کہا کسے ابو طالب دی چھاتی تو ود کے کسی دی چھاتی ویکھی ہے نیدر تے تیر روکن والی انہیں کہا یہ ابو طالب کی چھاتی ہے جڑا محمد دے سامنے سفر بن کے کھلوتا ہے کسے ماں دے لال دی ضرورت نہیں گل کراں گا میں اگے جا کے تے دوجی گل لے جناب ختیجہ نے مال نہ گل دیتا ہے تے کسے آکے نہیں ختیجہ یہ مال سارا برباد کرنی ہے بھئی تے آکے وہ سام کے رکھ لا انہاں جو سام کے رکھے ہی انہیں آکے نہیں چلیے تینوں کی پتہ ہے جیڑا مال مینوں لب گیا یہ مال تے شاہی نہیں زمانہ جانے گا جناب ختیجہ دا کی دانی نے میں ماہی کی کرنا ہے مالانو سونا کی کرنا ہے اے مالانو اسی جانا دے انہوں پھرنے کوئی تیرے ہندیاں اے تھوڑ بھی نہیں کوئی تیرے جیا سانو
اسلام پر احسان ہے جناب ختیجہ کا، محسنہ اسلام ہے، کائنات کی ماں جس کا نام ہے جناب ختیجہ۔ آتا رہے گا ذکر حضور کی سیرت جو جی بیان کراں گا، جڑے جڑے کردار ہون گے وہ میں بیان کردا رہاں گا۔ ان گل آندے نے سواری سنیا تے بندہ آندا یار اے تو کی ٹوکے دسنا پیا۔ میں دعا کرنا اللہ تعالی سانو اپنے نبی دی سیرت عمل دی۔ وآخر دعوانا الحمدللہ۔